حضرت عیسیٰ علیہ السلام آپ ایک جگہ تے تشریف فرما سن، کسے جگہ تے تشریف فرما سن، تھوڑے جا فاصلے تے ہٹ کے نا آپ دے حواری آپ دے امتی بیٹھے سن، ایک بڈی مائی چل رہے ہاں حضرت عیسیٰ علیہ السلام دے امتیاں دے کول آئی حواریاں دے، آ کے آکھن لگی اوئے عیسیٰ نو منن والے ہو یہ تو دسو تسی عیسیٰ وچ کیڑا کمال ویکھیا جڑا تسی او دا کلمہ پڑھ دے ہو، او دے وچ کیڑا ایڈا کمال ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام دے امتی بولے انہاں آکھیا بی بی اساں عیسیٰ نبی چ کمال ویکھیا انہاں مردے زندہ کیتے ہیں، اس تو بھی ہولی بولو ایک واری، اساں عیسیٰ علیہ السلام وچ کمال ویکھیا انہاں مردیاں نو زندہ کیتا ہے، انہاں کیا ہور؟ حضرت عیسیٰ علیہ السلام دے امتی کہن لگے انہاں کوڑیاں دا کوڑ ول کیتا ہے، انیاں نو اکھاں دتیاں، مٹی وچوں پرندے بنا کے پھوک مار کے اڑائے نے، جدو اس مائی نے اتنا جملہ سنیا نا حضرت عیسیٰ علیہ السلام دے امتیاں دا، تے مائی نے ایک بڑا کمال جملہ بولیا، مائی کہندی اے پھر تے او ماں کڈی عظمت تے شان والی ہونی ہے جس ماں دے شکم وچ عیسیٰ ورگا پتر رہ کے آیا ہوئے گا، او ماں کڈی شان والی جدے شکم دے اندر ایڈی شان والا نبی رہ کے آیا ہے، ایک گل جدو اس مائی نے کیتی نا تے مائی دی آواز حضرت عیسیٰ علیہ السلام دے مبارک کنا تک بھی پہنچ گئی، حضرت عیسیٰ علیہ السلام نے اس مائی دی آواز نو سنیا، حضرت عیسیٰ علیہ السلام نے مائی دی آواز سن کے فرمایا، فرمایا بی بی ٹھیک ہے تیری گل واقعی او ماں تے عظمت والی ہے جدے شکم دے وچ میں عیسیٰ رہا ہاں، پر مائی اے بھی گل سن لے قسمت والی تے او امت ہوئے گی جڑی قرآن دی تلاوت کرے گی، قسمت والی او امت ہوئے گی جڑی امت قرآن دی تلاوت کرے گی، مائی نے جدو اتنا جملہ سنیا ہے مائی بول کے آندی کہ قرآن کی ہے، میں تے پہلی واری لفظ سنیا قرآن، اے عیسیٰ دسو قرآن کیڑی چیز دا نا ہے؟ عیسیٰ علیہ السلام نے فرمایا مائی سن قرآن اللہ اپنی کتاب نازل فرمائے گا جویں اللہ کریم نے میرے تے کتاب نازل فرمائی، حضرت موسیٰ تے کتاب نازل فرمائی، حضرت داؤد تے کتاب نازل فرمائی، ایویں اللہ کریم اپنے آخر الزمان نبی محمد مصطفیٰ تے کتاب نازل فرمائے گا، اس نبی دا نام محمد مصطفیٰ ہوئے گا تے او امت بڑی شان والی ہوئے گی جیڑی امت اس کتاب دی تلاوت کرے گی، مائی نے جدو اتنے جملے سنے نے آکھن لگی اے عیسیٰ کیا او نبی ایڈی شان والا ہے؟ آپ نے فرمایا نیما اما مائی سن لے اس نبی دی جے گل پوچھیا او ایڈی شان والا ہے، اگر او نبی میرے ایس ٹائم سامنے ہوئے تے میں اس نبی دے نالین دے تسمے خود بنا گا، اتنی شان والے اللہ نے سانو نبی عطا فرمائے نے جدے جوڑیاں دے جدے نالین دے تسمے بننے دی خواہش اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ نبینا و علیہ الصلوۃ والسلام